عرض کیتا ہے کہ روز قول تے نواں اقرار ہوندا۔ سبحان اللہ۔ روز قول تے نواں اقرار ہوندا، کیتے عہد دی روز تجدید ہوندی۔ واہ واہ، کیتے عہد دی روز تجدید ہوندی۔ روز قول تے نواں قرار ہوندا، کیتے عہد دی روز تجدید ہوندی۔ تجدید ہوندی۔ نواں سورج جو ونڈدا ہے نور سجرا۔ واہ۔ واہ واہ۔ نواں سورج جو ونڈدا ہے نور سجرا، ایہہ اوہنوں دھروں تاکید مزید ہوندی۔ واہ واہ، واہ واہ۔ اوہنوں دھروں ہی تاکید۔ سبحان اللہ۔ واہ واہ۔ تے مونہوں من کے مکرن جہان والے۔ واہ واہ۔ ہائے ہائے ہائے۔ مونہوں من کے مکرن واہ واہ۔ جہان والے، لکھی گل دی نہیں تردید ہوندی۔ لکھی گل دی نہیں تردید ہوندی۔ تردید ہوندی۔ حسن سخن رچدا ہے نال علامتاں دے، جدت ہووے تے فکر جدید ہوندی۔ واہ واہ۔ جدت ہووے تے فکر واہ واہ واہ۔ جدید ہوندی۔ واہ واہ۔ ہر رات دا اپنا دکھ ہوندا۔ واہ واہ۔ واہ۔ ہر رات دا اپنا دکھ ہوندا۔ ہر صبح دی خاص نوید ہوندی۔ واہ۔ آئے ہائے۔ ہر رات دا اپنا دکھ ہوندا۔ ہر صبح دی خاص نوید ہوندی۔ اسیں آپ مقلد آں عشق والے۔ ہائے واہ۔ اسیں آپ مقلد آں عشق والے، او ساتھوں کسے دی نہیں تقلید ہوندی۔ ہائے، ساتھوں نہیں کسے دی تقلید ہوندی۔ اسیں آپ مقلد آں عشق والے، ساتھوں کسے دی نہیں تقلید ہوندی۔ تقلید ہوندی۔ تے روز دن ڈبدا، روز شام ہوندی۔ واہ، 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 واہ۔ روز دن ڈبدا، روز شام ہوندی۔ روز یار ملدا ہے تے روز دید ہوندی۔ سبحان اللہ۔ روز یار ملدا، روز دید ہوندی۔ تے نت سنگتاں امبروں لہندیاں نیں۔ نت سنگتاں نت سنگتاں امبروں لہندیاں نیں۔ روز میلڑے تے روز عید ہوندی۔ واہ، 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 واہ۔ روز میلڑے، روز، نت سنگتاں امبروں لہندیاں نیں۔ ہائے ہائے۔ روز میلڑے، روز عید۔ عید والا، سبحان اللہ ہے۔ روز دن چڑھدا، سبحان اللہ۔ شام ہوندی۔ روز دن چڑھدا، روز شام ہوندی، روز یار ملدا، روز دید ہوندی۔ روز یار ملدا، روز یار ملدا، روز دید ہوندی۔ نت سنگتاں امبروں لہندیاں نیں، اور روز میلڑے تے روز عید ہوندی۔ عید ہوندی۔ تے وار اکھ دا تیز تلوار وانگوں، ہائے ہائے۔ کاٹ دلے تے روح شہید۔ ہائے ہائے ہائے، اف۔ وار اکھ دا تیز تلوار وانگوں، کاٹ دلے تے روح شہید ہوندی۔ شہید ہوندی۔ او تکھے نیناں تے جندڑی وار دئیے، او جان، تکھے نیناں تے جندڑی وار دئیے، جان کدوں فروخت خرید ہوندی۔ واہ واہ۔ جان کدوں فروخت خرید ہوندی۔ ست امبراں دے بھیت کھل جاندے۔ اف، سبحان اللہ۔ ست امبراں دے بھیت کھل جاندے، اجے بنھی فقیر تمہید ہوندی۔ واہ واہ۔ اجے تمہید بنھی۔ ست امبراں دے بھیت کھل جاندے، اجے بنھی فقیر تمہید ہوندی۔ تمہید ہوندی۔ تے پلک وچ او ویکھدیاں ہی ہو جاندا۔ واہ واہ۔ پلک وچ او ویکھدیاں ہو جاندا، جیہدی کسے نوں نہیں امید ہوندی۔ واہ واہ۔ ہائے ہائے۔ پلک وچ او ویکھدیاں ہی ہو جاندا، پلک وچ او ویکھدیاں ہو جاندا، جیہدی کسے نوں نہیں امید ہوندی۔ تے دوئی جڑاں توں مار مکاوندے نیں۔ واہ۔ اک در تے جیہڑے نیں ویر چکدے۔ واہ واہ۔ ہائے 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 ہائے۔ دوئی جڑاں توں مار مکاوندے نیں۔ ہو، او اک در تے جیہڑے نیں ویر چکدے۔ اوہ اکو اک دا ورد الاوندے نیں۔ ہائے، اوہ پلے جنہاں نے بنھی توحید ہوندی۔ واہ، اوئے ہوئے ہوئے ہوئے۔ اکو اک دا ورد الاوندے نیں، پلے جنہاں نے بنھی توحید ہوندی۔ روز روز قول تے نواں قرار ہوندا، کیتے عہد دی روز تجدید ہوندی۔ تجدید ہوندی۔ نواں سورج جو ونڈدا اے نور سجرا، اوئے اوہنوں دھروں تاکید مزید ہوندی۔ بہت شکریہ، مہربانی۔ ایہہ تہاڈی ویڈیو بن گئی، تہانوں اگلی ویڈیو بناؤ۔